بسم اللہ الرحمن الرحیم۔ میں بلا تاخیر خطاب دے واسطے دعوت دینا فاضل نوجوان واعظ شر بیان جناب حضرت مولانا قاری محمد ابو بکر صدیق صاحب وہ آندے نے تو صحابہ نے اپنے خیالات اظہار کر کے سنا دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کرشم وہاں صاف کرو ذرا تھوڑی جی کلیئر کٹ پتہ لگے بندے صحیح صاف بات آئے بات۔ الحمدللہ الحمدللہ الذی لم یتخذ ولدا لم يتخذ ولدا ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ والذين عملوا السيئات ثم تابوا من بعدها وآمنوا إن ربك من بعدها لغفور رحيم۔ او لوگ جنہ اعمال کیتے برے اعمال کرن دے بعد ثم تابو پھر توبہ کر لئی من بعدها وآمنوا
اور اس تے یقین رکھ دیا ہویا کہ ساڈا رب جڑا ہے بہت معاف کرنے والا ہے، غفور الرحیم ہے۔ ہر قسم دی حمد و ثنا، بڑائی کبریائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی اس اللہ احکم الحاکمین دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الحرمین امام القبلتین سید الثقلین امام اعظم پیر اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے صاحبو عزیز ساتھیو، خصوصاً بابا جی حاکم علی اللہ انہاں دیاں محنتاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اور قاری صاحب امام خطیب اتھو دے اللہ انہاں دیاں بھی محنتاں اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ بابا جی سردار حاکم انہاں جڑا یہ پودا لگایا ہے، دعا ہے کہ اللہ اس پودے نو رہندی دنیا تک آباد فرمائے، اور اتھوں دی انتظامیہ اللہ انہاں نو بھی رہندی دنیا تک شاداب فرمائے، اور اللہ کے دعائے اللہ اس گھر نو اللہ زیادہ تو زیادہ رونقاں والا بنائے۔ تو جیڑی بات میں عرض کرن لگا، میرے ذمے جو موضوع لگایا گیا ہے بھائی عبدالغنی نے، وہ ہے توبہ استغفار، کہ اللہ اپنے بندے نو معاف کیویں کر دے، کی ہلے تے کی بہانے نے۔ توبہ دا اصل وچ معنی ہے لپٹنا پھرنا، بیک ہونا، کسے وال متوجہ ہونا۔ اگر اے توبہ نو انسان وال متوجہ کیتا جائے تے ایندہ معنی اے بند ہے کہ انسان اپنے گناہاں دی اللہ دے کولو معافی منگیے تے اللہ نے معاف کر دیتے تے جنت الاٹ کر دیتی ہے۔ لو ذرا توجہ کرنا، اللہ رب العالمین دی پیاری کتاب، بیٹا خاموش ہو جو، اے آنا جانا بند کرو، بالکل توجہ میرے تے بلے ہوئے۔ اللہ رب العالمین دی پیاری کتاب اللہ فرماندے نے والذین عملوا السیئات ثم تابوا من بعدها وآمنوا ان ربک من بعدها لغفور رحیم۔ اللہ فرماندے نے او لوگ جنہ عمال کیتے تے برے عمال کرن تے بعد اپنے رب دے سامنے کھڑے ہون تو ڈر گئے، اللہ دے سامنے کھڑے ہون تو ڈر گئے تے من بعدہا وآمنوا، اور اس دے اتے یقین رکھ دیا ہویا کہ ساڈا رب جیڑا ہے بڑا غفور الرحیم تے معاف کرنے والا او دیو کھارے دے باسیو، کتاب و سنت دے پروانیو، ذرا توجہ کرنا۔ اللہ رب العالمین دی ذات او ذات جڑی بڑی جلدی من جاندی ہے، اے اونی دیر تیرا برادری نہیں من دی، اے او دی جلدی تیرا شریکہ نہیں من دا، اے اونی جلدی تیرے ماں جمع ویر نہیں من دے، اے او دی جلدی
تیرا پیو نہیں مندا جنی جلدی او رب رحمان من جاندا ہے تے بڑی جلدی من جاندا ہے تے شرط ہے کہ انہوں کوئی منان والا ہوئے ان دے سامنے کوئی آکے آنسو بہان والا ہوئے اللہ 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 رب العالمین فرمان دے اللہ جی اے دیو کھارے والے پوچھ دینے اگر کوئی بندہ اپنیاں گناہاں دی معافی منگے تے تو ہاڑی رحمتوں دے بارے کی کر دیئے لو اللہ رب العالمین دی پیاری کتاب دا دوسرا مقام سورہ فرقان اللہ رب العالمین فرمان دینے اِلَّا مَن تَابَ إِلَّا مَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ فرمایا او لوگ جنہ توبہ کی تھی توبہ کرن دے بعد نیک اعمال کیتے اللہ فرماندے نے اسیوں نہ دے گناہاں بھی نیکیاں دے اندر تبدیل کر دینے او لوگ جنہ گناہ کیتے گناہ کرن دے بعد سچے دل دے نال توبہ کر لیندے نے توبہ کرن دے بعد نیک اعمال کر دینے میں رب العالمین اونا دے گناہ بھی نیکیاں دے اندر تبدیل کر دینا اور دیو کھارے والو کتاب و سنت دے پروانے ہو اللہ اللہ ایک دن نا میرے اور تو ساڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے گول مکے والے آئے نے دے آ کر کے کہندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم تو رب دا نبی تے اسی نہیں مندے استغفر اللہ معاذ اللہ اگر تو واقعی اللہ دا پیغمبر ہے تے اپنے رب نو کہہ اے کوہ سوا پہاڑی جیڑی نو سونے نہ بنا دے اللہ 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 تے میرے پاک پیغمبر ایسرا اللہ نہ رجوع کی تھی اللہ اے کوہ صفا پہاڑی بنا دے سونے دی تے نال کہندے نے مشرک مکے والے اے محمد اگر کوہ صفا پہاڑی سونے دی بن گئی تے اسی تیرے تے تیرے رب تے ایمان لے کر کے آوانگے اللہ اللہ تے میرے پاک پیغمبر نے اللہ والی انتجاماں کی دیاں اللہ دے نال میرے پاک پیغمبر نے انتجاماں جا کی دیاں اللہ اے مکے والے کہندے نے اے کوہ صفا پہاڑی سونا بن جائے اسی تیرے تیرے رب تے ایمان لے آوانگے اللہ اگر کوہ صفا پہاڑی سونا بنن دی وجہ تو مکے والے ایمان لے کر کے آ جان تے محمد واسے سودا مہنگا کوئی نہیں سبحان اللہ نبی نہیں چاہندے کہ کوئی بندہ اللہ دے جہنم دا بالن بن جائے نبی نہیں چاہندا کہ کوئی بندہ اللہ دے جہنم دا بالن بن جائے میرے پاک پیغمبر فرمان دینے اوہ تسی جہنم دی طرف دوڑ کے جا رہے ہو تے میں تو ہانوں پکڑ کے تے پیچھے دی طرف ہٹا رہے ہیں او میرے پاک پیغمبر جڑے دن دے اجالے دی اندر یار تیرے میرے واسطے دعاواں کر دی ہوئی نظر آئے رات دی تاریکی دی اندر تیرے میرے واسطے دعاواں کر دے نظر آئے اور کفیت کی یہ توجہ کرنا او کدی مانگ دے دعاواں بے کے غاران دے وچ او کدی مانگ یاران دے وچ او کدی رک جا کے کلے غاران دے وچ او کتنا احساس سی امت دا میرے پیر نو تا
پائی تے ساری زندگی رب نو مناندا گیا۔ نبی نہیں چاہندا کوئی بندہ اللہ دی جہنم دا بالن بن جائے۔ میرے پاک پیغمبر فرماندے نے اللہ اے کوہ صفا پہاڑی سونا بنن دی وجہ تو اگر مکے والے ایمان لے کر کے آ جان تے میں محمد واسطے سودا مہنگا کوئی نہیں۔ تے اللہ فرماندے نے سونیا میں چاہواں تے اے احد پہاڑ بھی سونے دا بنا دیواں، میرے اگے کوئی مشکل نہیں۔ لیکن اگر کوہ صفا پہاڑی سونے دی بنا دیتی تے مکے والے ایمان نہ لے کر کے آئے تے اینا تے ایسا عذاب مسلط کرانگا، ایسا عذاب مسلط کرانگا جڑا اینا تو پہلے بھی نہیں کسے نو میں دیتا تے نہ ہی بعد دے اندر دے آنگا۔ اگر اے کوہ صفا پہاڑی جیڑی ہے سونا بنن دی وجہ تو ایمان نہ لے کر کے آئے تے میرے قہر تے میرے عذاب دے مستحق ہو جاؤنگے۔ تے اللہ رب العالمین فرماندے نے سونیا دوسرا آپشن اے وے میں توبہ دا دروازہ کھلا رہن دیوانگا۔ کوئی پتہ نہیں کس ویلے کسے دی قسمت جاگ پئے تے آ کر کے میرے دربار دی اندر آ کر کے تیرے دربار دی اندر سجدے پہ جاوے تے آ کر کے گئے اللہم اغفر لذنبی، اللہ میرے گناہوں نو معاف کر دے۔ اللہ اللہ اللہ، اس واسطے قرآن رب رحمان اپنے بندے انسان نو قرآن دے ذریعے سمجھا رہے نے۔ اللہ فرما دینے الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات واللہ غفور الرحیم۔ اوہ مانگ لائے اوہ اپنے گناہاں دی معافی مانگ لائے تے معذرتاں کر لائے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے التائب من الذنب کمن لا ذنب لہ، فرمایا جیڑا بندہ گناہ کردا تے گناہ دے بعد معافی مانگ لیندا ایویں آ جویں اونے گناہ کیتا ہی نہیں، ایویں آ جویں اونے گناہ کیتا ہی نہیں۔ تے دوسری حدیث آقا فرماندے نے کل بنی آدم خطاؤن، اللہ اللہ، آقا فرماندے نے آدم دی ساری اولادی گنہگار ہے تے بہترین گنہگار ہوئے جڑا گناہ کردہ تے اس سے بعد معافی مانگ لیندہ، گناہ کردہ تے اس سے بعد اللہ دے کولو معافی مانگ لیندہ۔ ایک دن نا میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث ہے، صحیح مسلم دی اندر حدیث ہے، آمینہ دلال فرماندے نے شیطان ہے نا شیطان تے ایک دن رب العالمین دی عدالت دی اندر جا کر کے کہن لگا بابا جی توجہ کرنا ذرا، رب العالمین دی شیطان رب العالمین دے دربار اندر جا کے کہن دے فابی عزتی کا، اللہ مینوں تیری عزت دی قسم ہے، اللہ مینوں تیری عزت دی قسم ہے، اللہ میں تیرے مومن بندیاں نو گمراہ کردہ ہی رہواں گا۔ اللہ میں انہوں تیری عزت دی قسمیں میں تیرے مومن بندیاں نو گمراہ کردہ ہی رہواں گا۔ چھٹی تھی انہوں بھی خیر نال ملی ہے نا، اللہ اللہ ایک کہندہ فابی عزتی کو، اللہ مینوں تیری عزت دی قسم ہے، او دیو کھارے والو ایتھے ایک میرے تیرے سمجھن والی گل ہے۔
गुनाहों दी माफी मंग ले इल्ला मन ताबा व आमन व अमिला अमलन सालिहन व उलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात अल्लाहु गफूरुर रहीम। जो है ना कबीले दी एक औरत है मेरे पाक पैगंबर दे कोल आई है ते आकर के कहती है सोने हो तहरनी या रसूल अल्लाह। बेटा खामोशी यार, मैं बार-बार कह रही हूं खामोश। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे कोल आई है ते आकर के कहती है तहरनी या रसूल अल्लाह। अल्लाह दे रसूल मैनू मेरे गुनाहां तो पाक कर दियो। अल्लाह मैनू अल्लाह दे रसूल मैनू मेरे ऐब तो पाक कर दियो। आका फरमांदे ने बीबी की गुनाह करके आई है? ए बीबी कहती है सोनियो बदकारी कर बैठिया जिन्नी वजह तो मेरे वजूद दे विच एक जान परवश पा रही है। गुनाह कर बैठियां बदकारी कर बैठियां। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने बीबी चली जा गुनाह तेरा है तेरे बच्चे दा नहीं। जिन्नी देर तक बच्चा जन्म देंदी उन्नी देर तक मैं तेरे गुनाह तो माफ नहीं कराऊंगा, मैं तेरे मेरे गुनाहों को माफी नहीं देवागा। अल्लाह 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 मैं सदके दे कुर्बान जावा। ये बीबी चली जाती है और दिल खाने वालों तानू चुक चुक के मार दे अजे बच्चा नहीं होया इंदा जमीर रातां नू चुक चुक के मार दे। पता इनू ही ये संसार कीता जाना है, पता इनू भी ये हद मुकर्रर हो जानी है, पता इनू भी ये जान चली जानी है। लेकिन फिर भी मेरे पाक पैगंबर दे कोल इस तरह बच्चे दी पैदाइश हुई है ते आई है ते आकर के कहंदी है तहरनी या रसूल अल्लाह। अल्लाह दे रसूल मैनू मेरे गुनाह तो पाक कर दियो। आमिना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने बीबी अगर ऐसे ही तरह अगर तेरे ते हद मुसल्लत कर देवां इस बच्चे नू खाना कौन सिखाएगा, इनू पीन दा वल कौन दसेगा। मैं जा चली जा मैं मुहम्मद उन्नी देर तक सल्लल्लाहु अलैहि वसल्लम तेरे ते हद मुसल्लत नहीं करांगा जिन्नी देर तक ये बच्चा खाना खान दे काबल नहीं हो जांदा। ए बीबी चली जांदी है इंदा ज़मीर रातां नू चुक चुक के मार दे। बच्चा जे छोटा है एक कोई तांग लगी है अगर ऐसे हालत दे अंदर फौत हो गई कल के आमत वाले दिन अल्लाह दे हाँ मैं की मुंह वखावांगी, अल्लाह दी अदालत दे अंदर की मुंह ले करके जावांगी। ओए दियो खारे वालो अल्लाह अल्लाह यार रात सौन लगिया अल्लाह अल्लाह सारे दिन दा हिसाब करना नफा किन्ना आया ते घाटा किन्ना पिया है यार एक एक लम्हे दा हिसाब करना। काश के रात नू अपने बिस्तर ते सौन लगा अपने हाथ दे अंदर तू इंसाफ दा तराजू तू भी पकड़ ले ते मुँह भी पकड़ लवा ते काश के ये सोचिया वे करना आज सारे दिन दे अंदर मैं किन्ने गुनाह कीते ने ते किन्नियां नेकियां कीतियां ने। आज सारे दिन दे अंदर मैं किंदे नाल बदखोई कीती है, आज सारे दिन दे अंदर मैं जनाब किन्नी दफा अल्लाह दी तरफों आवाज़ आया अल्लाह दे घर दे हुक्म दी फरमा बरदारी कीती है ते ना फरमानी कीती है। अगर ये मेरा सबक और ये बात अगर कर कर बहल जाए ते काश जानी जना करन तो बाद आ जाए, चोर चोरी करन तो बाद आ जाए, अल्लाह अल्लाह शराबी शराब पीन तो बाद आ जाए। अल्लाह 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 मेरे पाक पैगंबर दे कोल आई है बच्चा छोटा है अजे आमिना दे कोल आमना दे लाल दे दरबार दे अंदर खड़ी है रोटी दा टुकड़ा बच्चे दे हाथ अंदर पकड़ा है ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम
و سلام نو آ کر کے کہندی ہے طہرنی یا رسول اللہ، اللہ دے رسول ہن تے بچہ روٹی کھان لگ پہ آئے، ہن تے مینوں میرے گناہاں تو مینوں میرے گناہ تو پاک کر دیو۔ میرے پاک پیغمبر فرماندے نے صحابی اس بی بی نو لے جاؤ، صحابی بی بی نو لے جاندے نے تے لے جا کے نا اس طرح زمین دے اندر گڑا کھودے آئے، گڑا کھود کے تے سنگ باریاں کر رہے نے۔ ادھروں میرے پیارے پیغمبر دا صحابی سیدنا خالد ابن ولید، سب کہہ دو رضی اللہ، اچھی بولو رضی اللہ، رضی اللہ تعالیٰ عنہ۔ اے دوروں ہی آ رہے ہیں، اینا دے ہاتھ دے اندر اونٹ دی ہڈی ہے، اینا دوروں چلائی ہے، بی بی دے جسم تے اونٹ دی ہڈی لگ دی ہے، بی بی دا جسم دے اندروں خون دا فوارہ چل دا ہے جڑا خالد دے کپڑیاں تے گردا ہے۔ سیدنا خالد ابن ولید فرماندے نے اے پلید عورت جاندے جاندے میرے کپڑے بھی پلید کر گئی ہیں، اے اطلاع میرے پاک پیغمبر تک پہنچ گئی ہیں۔ آقا نے سیدنا خالد ابن ولید نو بلایا، آقا فرماندے نے خالد پہ آ رہا یار کس طرح دیاں گلاں کر بیٹھے، خالد کس طرح دیاں گلاں کر بیٹھے۔ اس بی بی نے جڑے سچے تے سچے دل دے نال توبہ کی دی ہے، اگر سارے مدینے دے گنہگاراں تے توبہ تقسیم کر دیتی جائے، اللہ سارے گنہگاراں نو معاف کر دے وے تے جنت الاٹ کر دے وے۔ اوے مانگ لائے اپنے گناہاں دی معافی مانگ لائے۔ الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ اللہ اللہ اللہ، خود میرے تے تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیارے پیغمبر علیہ السلام نہ ایک دن بیٹھے نے، آقا بیٹھے نے، آقا دے کولے کون والا آیا تے آ کر کے کہندا سونیو اپنا ہاتھ اگے کرو میں بیعت کرنی چاہنا ہوں۔ میرے پاک پیغمبر نے اپنا ہاتھ مبارک اگے کیتا، آقا فرماندے نے بچے دینے آئے نے نیکی دینے ہر سال نیکی دینا اس کو آتے ہیں، یہ بڑی بڑی نیکی مشہور جنتی بچے نے کھانا ہے کا پاکر ہے 30 یا 35 بچے نے ہم کو لگا نہ سبھی کا لگوا کا مرسے بیٹھ کے بیٹھا میں نے پہ لوڑا اتنا کرے موقع دے سکتے اے ویڈیو پر تے میرے پاک پیغمبر علیہ السلام آخر کر کے ہی جاندہ ہے سونیوں بڑا وڈا گناہ کر کے آیا ہوا، بڑا وڈا عیب کیتا ہے۔ آقا میں اپنی بیتی آپ سنان لگا، آقا میں کسے صرفت جان لگا، میرے گھر دے اندر اللہ نے بچے دی امید لگائی سی، میں اپنی بیوی نو کہہ کے گیا اگر میرے جان تو بعد میرے گھر دے اندر بیٹا پیدا ہوئے ان دی اچھی تربیت کرنا، اچھی کفالت کرنا، میرے جان تو بعد میرے گھر دے اندر اگر بیٹی پیدا ہوئے انہوں جناب زندہ نوید جناب والا انہوں زندہ درگور کر دینا، انہوں قتل کر دینا۔ سونیوں میرے جان تو بعد میرے گھر دے اندر بیٹی پیدا ہوئی ہے تے میرے بھاگ پیغمبر نو کہیں گے اللہ دے رسول میں واپس آیا تے میں آ کر کے گیوینا ایک ننی منی بچی ہے جڑے میں ساڑے ویڑے تے ساڑے کر دے اندر چہل قدمی کر رہی ہے، بڑیاں مٹھیاں مٹھیاں آوازاں دے نال کدی امی امی نو آوازاں دے دی ہے، کدی ابو ابو دیاں صداواں بلند کر رہی ہے۔ سونیوں میں گیا میرے دل دے اندر بھی تھوڑی جی نرمی آئی، میں کیا کوئی گل نہیں خیر صلی ہن تے دیرے کفیت ہے، کہیں سونے
سونیو جدو میں بار شریکی اندر نکلیا جدو میں برادری اندر نکلیا لوگ کہن لگے او بیٹی والا آگے ہے ان دے گھر دی اندر بیٹی ہے او بیٹی والا آگے ہے سونیو شریکے نے تنگ کیتا میں گھر دی اندر آ جانا وا آکے اپنی بیوی نو کہن لگا اس بیٹی نو اچھے کپڑے پہنا دے اس بیچاری ماں نو کی بتائے شاید کہ اس دا بابا کتے سیر تے انو لے جان والا ہے اللہ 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 اندے سونیوں میں بیٹی نو اپنی نو انگلی دے نال لے لیا تے میں ورانیاں دا سفر شروع کر دیتا ہے سونیوں میں جا رہا تے میری بیٹی میرے کل پوچھ رہی ہے ابو جی آج تسی کس باغ دی سیر کرنے واسطے مینوں لے جا رہے ہو اللہ اللہ سونیوں جدو میں جنگل بیابان اندر چلا جانا ویرانیاں ہی ویرانیاں نے میں گڑا کھودنا شروع کر دیتا ہے گڑا کھود رہا ہوا میری پشانی تے پسینہ آندا بچی ننے منے ہتھاں دے نال پسینہ صاف کر دی نال اپنی زبانیں نال دے نال کہیں دی ابو جی جی میں کوئی ہمدرد انسان پوچھ دے پائی پائی کولوں پوچھ دے بچی ایویں میرے کولوں پوچھ دی ابو جی تے تیڑ کیڑی تو ہاڑی چیز گم ہوئی ہے سونیوں میرے دل دی اندر او نہ مشرکی نہ دے میرے دل دی اندر میرے شریکے دے تانے سی گڑا کھود لیا بچی نو گڑے اندر لٹا دیتا ہے تے لٹا کے تے مٹی پانا شروع کر دیتی ہے تے بچی کی کہیں دی ہے بچی کہیں دی ہے ابو نہ میں رواں نہ پیسے منگا تے نہ میں تیرے وال آواں ابو جی مینوں کلی نو چھڑنا جانا کتے روندی روندی مرنا جاواں سونیوں میں زاروں کے تار مٹی پائی جا رہے ہیں بچی چیکا ماری جاندی ہے میں مٹی پائی جانا وا اللہ دے رسول جی جس وقت بچی نو پتہ لگ دے اے باپ باپ نہیں رہا اے تے پتھر دا مجسمہ بن گیا تے بچی کی کھیندی ہے ابو جی کل حشر کے امت دا دن اللہ دے دربارے ابو تینوں میں پکڑ لوانگی تے للانگی بدلے سارے میرے پاک پیغمبر علیہ السلام نو کہندا سونیوں بچی دیاں چیکاں ہن بھی میرے کنا دے اندر پیر گئیاں نے تے میں آ کے اللہ دا قرآن پڑھیا اذا الشمس کوورت واذا النجوم انقدرت واذا الجبال سیرت بأي ذنب قتلت کل قیامت دا دن ہوئے گا زندہ درگور کیتی گئی بچی دے بارے سوال ہوئے گا سونیوں کی جواب دیوانگا انہیں نظرہ چکیاں نے آقا داروں کے تار روئی جا رہے نے آقا فرما دینے ایک وری پھر سنانا انہیں پھر سنایا آقا زاروں کے تار روئی جان دینے میرے آقا فرما دینے آن والے تو اسلام دی اندر داخل ہو جا تے جہالت دی زندگی دی اندر جڑے گناہ کر کے آئے انہاں دی معافی مانگ لے اللہ تیرے گناہ معاف نہیں کرے گا بلکہ نیکیاں اندر تبدیل کر دے گا اوہ مانگ لے گناہوں دی معافی مانگ لے اللہ دی پیاری کتاب اعلان فرما رہی ہے الا من تابا وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات واللہ غفور رحیم اللہ کے دعائے اللہ جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین